فضائل و مصاحب آل محمد واسطے التماس کروں گا ایک ننا ذاکر بنی شریف تو ڈاکٹر اجاز صاحب دے پنڈ تو سید رجب عباس آف بنی شریف او فضائل و مصاحب آل محمد بیان فرمان دعا امام زمانہ حجت الہدا ولی الاسد اللهم كل وليك الحجة بن الحسن عسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوى وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وآل محمد صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت یزیدیت اہل بیتیاں دشمنات لانت اہل بیتیاں دشمنات لانت سلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله رب العالمين سيد الأنبياء والمرسلين صلوات والعاقبة المتقين عبادت
اپنی بارگاہ وچ قبول منظور فرما بانیاں دے رزق وچ برکت عطا فرما بیماراں نوں شفا عطا فرما جو پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما لکھاں دی ہک دعا اے کہ میرے بار میں امام مہدی علیہ السلام دا ظہور جلدی عطا فرما اللهم صل على محمد وآل محمد غازی اکبر اصغر غسل پر آمد خون نائی رویا لاشا آتے گوڑے بجدر ہے پر درش مارو داری سر دا خوفا دینا ہے تیرے ظلام لال مڈا ہوئی بو سبرا دیا سمگا چھوڑی میرے پیو مدلو ممسا فردی ویج ملد کمل اینو چھوڑی اگر دے او سینے وچ برچی ماری علی دیاں دیاں نو مسلماناں نے بازار وچ بہت رلایا نہ جوڑ بازار لکھ وار پڑھ بسم اللہ نہ جوڑ بازار رد زینب دا شام دیاں وسدیاں عورت آکھنا ہے او بے بغی دیا گئی شیعان دے ماتم کرو سار دا موسا ساریاں نے دیڑا ہے آج لے لو بدلے جنگ بدر والے ہے ساڑھے سا نہیں مکتے علی
شام دیا تنگ گلیا وچ ہائے علی انگ بن دی بارا دے ہائے ویکھ جا دے اللہ راسی علی ہائے لتی پتھرا دے برسا دے اویا کی اے جان جی قدم قدم بازار وچ رکھا ہے سجاد دا جگر پھٹ گیا دوجا رکھ دیاں علی دیاں دیاں نوں 15 ہزاراں ہو گیاں علی دیاں دیاں نے 3 دن سورج چڑھدا وی ویکھیا ہا لہدا ویکھیا ہا وان دے بالکل قریب آ گیا سارے نے سر دا پرسا دینا ہکلان ہویا جڑا سجاد نوں کڑیاں وچ دل پایا ہے اعلان ہویا علی دیاں دیاں نو پتھر مارو علی دیاں دیاں آ گیاں جڑیاں عورتاں ہاتھ بلند کیتے ہے اور جڑیاں عورتاں نے جولیاں چ پتھر بڑے ہے کئی اعلان ہوئے اور ہک اعلان انج سار نے کسے نہیں سنیا غازیاں دے نام مارو شام کھا گئی ہائے کر کے رومن لیا لالا موسا لیا سر دا پرسا دو قاضی آنج نہ مارو ارمان بین برادی چپ کھا گئی آئی غازی آنج نہ مارو اگے برا اے خیڑا رسول دیا روک فرما دے
زندگی بڑی پیاری آئی پیر علی دی پر دیاں دیاں تو پیاری نہیں وا ویلا ہویا ایک عورت آئی او آندی اے میں اونوں مارنا اے جنوں اج تک کسے نہیں ماریا ہا ایک کمیٹی عورت آئی او آندی اے میں اونوں مارنا اے جندے کناں وچ رات وگدی اے ہائے سردا پورسا جڑا اے آل گیا سین نے سنیا اے غریبے کر بلا بابا جم لڑائی شام آ بابا سردا پور سادے میں آکھیا جڈا بابا لسڑ لخسڑ میں والیا سا رسڑ جدائی لتھے کوئی نہیں رسڑ جدائی لتھے کوئی نہیں نا تھئی سردا پور سادنا آخری وائن جڑا